السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب تے سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ پہلے اسی گڑ کڈھیا تے اج اسی شکر بناونی ہے۔ اسی آ چکے ہاں ویلنے تے، جیہڑا پہلے ویلنے تے آئے سی، اج اسی ویلنے تے ہاں۔ تے ساڈا کماند آیا پیا، دیکھ سکدے ہو، کماند سلائی ہو رہیا۔ ایہہ بناونی اسی شکر۔ تے ایہہ تہانوں اسی دکھانا، سارا پروسیجر دکھانے آں۔ ویلنا وی چلانے آں، سارا جتنا ہی اے ٹو زیڈ شکر دا پروسیجر دکھانے آں۔ تے چینل نوں لائک سبسکرائب ضرور کرنا۔ Let's go, تے انشاءاللہ تہانوں وکھانا، آ جاؤ۔ اچھا دوستو، اسی ایہہ سٹارٹ کر رہے ہاں۔ Let's. ہن شکر دی تیاری ہو رہی ہے، آہ دیکھ سکدے ہو وچ۔ وچ تقریباً اے ملک صاحب، کتنے پیپے وچ سٹنے نے؟ چھ پیپے۔ چھ پیپے۔ چھ پیپے تقریباً وچ سٹساں جی اے، تے پور شکر دا بناسی اے۔ اسی ہن لا رہے ہاں جھلی۔ جھلی ایہہ ہوندا وی تھوڑا اتے رنگ کاٹ سوڈا وغیرہ سٹنا پوندا، اس نال جیہڑا تھوڑا گند جیہا، جیہڑا تھوڑی میل جیہی آندی، اس نوں جھلی آہدے نے۔ آ ذرا وکھاؤ۔ آہ میل ہے، آہ دیکھ سکدے ہو، ایہہ جھلی آ۔ جیسا کہ اسی تہانوں دسیا کہ اسی گڑ شکر بنا رہے ہاں۔ اج اسی تہانوں ترکیب دساں گے شکر دی۔ تے اسی جھلی شلی لاہ لئی اے تے ذرا اگے آؤ۔ ہن گڑ بندا پیا، گڑ جیہڑا ہے، رو دا رنگ ہے، کافی پیلا ہو چکیا، تھوڑی ایہدی خوشبو وی چینج ہو چکی ہے۔ پٹھانا تے آ گیا۔ نہیں، پٹھان تے اجے نہیں آیا، لیکن ایہہ مطلب کہ پٹھان، مطلب کہ کہندے نے کہ اک اپنی زبان ہوندی، گڑ دی اک اپنی زبان ہے۔ جیہڑا گڑ بناون دا طریقہ ہوندا، اس وچ اک کنڈیشن اس طرح وی آندی جس نوں کہندے نے کہ ساڈی زبان اک پٹھاناں تے آ گیا، لیکن اجے اس طریقے نہیں آیا۔ گڑ دا رنگ چینج ہو گیا، خوشبو تبدیل ہو گئی ہے، رو دی کافی خوشبو آ رہی ماشاءاللہ۔ تے ذرا کہ آہ اک بندہ بیٹھا ہوندا، ایہہ لگاتار اس اگ، مطلب کہ بالنی ہوندی، اگ بلدی رہندی ایتھے۔ اگے آؤ تھوڑا۔ اس نوں رو نوں تاونا ہوندا اور اوہ پروسیجر ایہہ مہر زبیر صاحب کریندے پئے ہن۔ دیکھ سکدے ہو نا، رنگ کافی چینج ہو چکیا اور ایہدی ہلکی ہلکی خوشبو وی آ رہی ہے۔ تے انشاءاللہ نال نال اس نوں دسیندے رہنا، سارا پروسیجر دسینا۔ شکر دیکھ سکدے ہو، اعجاز صاحب لگے نے۔ نال مہر صاحب۔ مہر صاحب۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ساری خیر مہر ہے؟ اللہ دے کرم۔ اور؟ Fit fat. آؤ، گڑ شڑ کھاؤ، شکر شکر۔ بس کھانے، چیک کرنے۔ اچھا، اچھا۔ آ دیکھ سکدے ہو۔ ملک صاحب، کتنی دیر ہے؟ بس بھائی جی، ہن ککو اپنا بنی کھلی ہے۔ اچھا، نزدیک ہے؟ نزدیک ہے، ٹائم نہیں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، شکر بڑی ٹاپ دی بنی۔ اچھا۔ جی، جی، جی۔ بڑی سفید بنی۔ اکثر لوگاں دے گڑ جیہڑے نیں کالے بندے نیں۔ ہاں۔ مہر عاطف ہیر ہوراں ماشاءاللہ گڑ بنایا، بڑا چٹا بنایا۔ اللہ پاک خیر کرے۔ ایہہ کیہڑی ورائٹی ہے بھائی؟ ایہہ 59 ہے۔ اچھا۔ جی، جی۔ ٹھیک۔ نہیں، بس۔ اچھا دوستو، جیسا کہ تساں دسیا کہ اسی بنا رہے ہاں شکر، تے ساڈا پروسیجر جاری ہے۔ تے ساڈے نال موجود نیں ملک اعجاز صاحب، جنہاں دا ایہہ ویلنا ہے، جتھے انہاں the set up نے بنایا ہویا، اسی انہاں دے کول اج شکر بنانا ہے۔ تے انہاں دے کول تھوڑی معلومات لے لینا کہ ساڈا فی الحال گڑ تے وی تے انہاں دے کول پچھیا، تے ہن شکر بنانا ہے، شکر دے بارے وی اسی معلومات لینا۔ جی ملک صاحب، ذرا دسو نا ساڈے ناظرین نوں بھئی کس تک اپڑے، ہن کتنا ٹائم رہ گیا؟ السلام علیکم دوستو، کیسے، ٹھیک ہو؟ بھائی جان جی، مہر گڑ بنا رہے نیں عاطف بھائی۔ جی۔ ماشاءاللہ گڑ بڑا سوہنا چٹا بنیا بھائی دا۔ جی، جی، شکر بنا رہا ہے۔ شکر بنا رہے، بس عنقریب اے پکی کھلی پک۔ صحیح۔ تے شکر بناونی ماشاءاللہ بڑے سوہنا گڑ تے بڑا اچھا بن رہیا بھائی دا، وکھاؤ بھائی۔ جی، جی۔ بڑا پیارا رنگ ہے او سامنے۔ جی، جی۔ تے ایہہ گڑ بندا، ایہہ گڑ ہے تے آ اسی بنا رہے ہیں شکر۔ آ شکر۔ جی، جی۔ بڑی پیاری شکر ماشاءاللہ بنسی۔ اس وچ ہن کتنا ٹائم رہ گیا؟ بس 20 منٹ بعد اس خیر انشاءاللہ لہہ وینا۔ مطلب کہ تقریباً 1 گھنٹے دا پروسیجر ہوندا۔ ہاں، بالکل۔ 20 منٹ بعد انشاءاللہ ساڈا شکر دا جیہڑا تور ہے نا، ایہہ اپنے گھنڈ چ ہوسی۔ ہاں جی۔ تے انشاءاللہ اسی نال نال تہانوں دسدے رہنا، جس طرح شکر دا سارا پروسیجر دسدے پئے آں۔ تے بڑی مہربانی جی، اسی نال نال تہاڈے کول گائیڈ لیندے رہنے آں۔ Thank you. ایہہ شکر نے جی، شکر۔ جاؤ بھائی، او پچھاں سڑدا کدائیں۔ ایہہ دیکھ سکدے ہو، ساڈی شکر ہے جی ایہہ۔ چھوٹے نے بچے۔ مہر صاحب، گڑ کتھے بنا کے دیونا جی؟ ایہہ جی لاہور بننا۔ جی، جی، لاہور بننا جی، لاہور۔ ہاں جی، ماشاءاللہ، ایہہ شکر ہے۔ جی دوستو، آ چیز جیہڑی ہو رہی ہے، اس نوں آہدے نے گوڈی ہو رہی ہے۔ ایہہ اسی گڑ بنائیے، شکر بنائیے، ایہہ چیز اسی کڑاہ وچ الٹا دتی ہے، جیسا کہ اسی تہانوں دکھایا وے۔ تے ایہہ ہن ہو رہی گوڈی۔ بار بار اس نوں تھوڑا، سمجھو کہ ٹھنڈا کر رہے ہاں یا اس نوں ایہہ ڈھیلا پن دا دور ہو ونجے۔ دیکھ سکدے ہو۔ بھائی اعجاز صاحب۔ جی، جی۔ ایہہ شکر اسی بناندے پئے ہاں۔ جی ہاں۔ تے ایہہ ہن پروسیجر آ دیکھ سو، آ ساڈی کنڈیشن ہے اس گڑ دی جیہڑی گھنڈ دی۔ اس تے او وگ گئی ہے جی، گوڈی شوڈی ہو گئی ہے۔ آ محترم عوام ساری ویہدی پئی ہے۔ جی، جی۔ ویہدے پئے۔ آ دیکھ سکدے ہو۔ ماشاءاللہ، بڑا وی آئی پی نظام ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وچ کے پیندے پئے ہو؟ ایہہ وچ سوڈا گھول کے بھائی۔ اچھا، سوڈا گھول تے پیندے۔ آ سوڈا گھول تے پیندے پئے جی۔ آ جیہڑا ہوندا نہیں، مٹھا سوڈا۔ جی، جی، مٹھا سوڈا ہوندا جی۔ بڑا نظام ہے ماشاءاللہ۔ ایہہ دیکھ سکدے۔ آ بھائی مارو چال ہے۔ آؤ جی۔ ہلاؤ اس نوں اتھے ہی کر کے آ۔ ایہہ ہن اس نوں ہلاونا پونا جی۔ ماشاءاللہ۔ توں ایدوں آ ایتھے۔ ایہہ ہن شکر تیار ہو رہی نے جی۔ شکر تیار ہے۔ ایہہ خاص کر جیہڑے ساڈے آ شریک ویہدے پئے نا، او تاں سڑسن۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، تے جیہڑے سن لائک کرن والے نے، او تاں خوش ہوسن۔ چلو، کوئی سارے ساڈے لائک کرن والے، شریک کوئی نہیں۔ نہیں، بڑے شریک ہوندے۔ اچھا۔ مہر صاحب ہو۔ اللہ پاک خیر کرے۔ تے نورا تر شکر بندی وکھاوی۔ ایہہ دیکھو جی۔ آؤ، کھا لو بے شک۔ تسی ایہہ دیکھ سکدے ہو، جس طرح مکھی نہیں جی، زبردست۔ اے جی ملک اعجاز صاحب، ذرا اپنا ایڈریس وی دسو نا، اپنا ویلنا تہاڈا کتھے کر کے ہے ذرا؟ ویلنا بادشاہ نا مدرسہ ماشاءاللہ استاد رضا صاحب دا ہے مشہور۔ ایہہ کیہڑے روڈ تے ہے؟ مدرسہ روڈ تے۔ جی، جی۔ سامنے استاد رضا والا مدرسہ بڑا مشہور ہے۔ جی، جی۔ جتھوں تائیں لگے ونجو نا استاد۔ جی، جی۔ ایہہ مشہور ویلنا۔ ایہہ جگہ کیہڑی ہے؟ تسی کیہڑا علاقہ کیہڑا ہے نا، ذرا ایہہ دسو۔ ایہہ ریتڑی، ریتڑی ہے۔ ریتڑی دا علاقہ نے جی۔ بالکل۔ روڈ ریتڑی توں ہیرا لبھان روڈ ہے، راہ تے استاد رضا والا مدرسہ آندا، اس تے ایہہ آ ملک اعجاز دا ویلنا جی۔ نال انہاں دیاں دکاناں وی ہن۔ تے اے جی، ایتھے گڑ بناؤ، شکر بناؤ۔ تے کیویں ایہدا ریٹ کے دیندے ہو تسی؟ اسی ہے جی 200 روپے کلو۔ اچھا۔ شکر 250 دی ویندی ہے۔ اچھا۔ کیونکہ ایہدا کم بڑا مشکل ہے۔ ایہہ گل ہے، ایہہ گل۔ تے گڑ 230 روپے، 200۔ جی، جیہڑا تھوڑا کالا ہے اس دا 200 ریٹ لا دیوی نا۔ صحیح ہے۔ جیہڑا اے ماشاءاللہ انج دا اک نمبر مال، او 250 روپے۔ اچھا، ماشاءاللہ۔ تے اے جیہڑا گڑ کڈھن آندے ہن اسی آئے آں، ساڈا کے بھاڑا ہوسی، کے ایہدا؟ اساں بادشاہ دوئے سال دے لائے دا بھلنا، 2 کلو لیندا ہے اک پور دے نال۔ اک پور دا 2 کلو، ٹھیک ہے۔ عوام جتنی بھلنے لا کے 2.5 کلو کاٹ لیندی ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا جی۔ 2 کلو پور دی کاٹ نے تے باقی آ تسی دیکھ سکدے ہو، زبردست ہے۔ آ گڈی چھوڑ تھوڑی جی۔ آ دیکھ سکدے ہو۔ زبردست، زبردست۔ چٹی شکر، وائٹ۔ اے گوڈی دیونی پوندی جی، آ دیکھ سکدے ہو، اے تقریباً 10-15 منٹ the procedure ہے۔ دو بندے گوڈی دیندے نے اور جوان والے ہوندے نے، ہمت والے۔ آ ساڈے دو جوان ہمت والے نے۔ تے اے دیکھ سکدے ہو کہ باٹھ جیہا آٹا جیہا بندا پیا نے۔ انشاءاللہ ہن شکر دی خوشبو آونی لگ گئی ہے۔ توں شکر کھانا، چیک کر، شکر بندی کیویں؟ اے سکنا، اے واتے نو، تے جب پٹھی مار تے اور نا، اور سکی نہ جاوے، جھٹ پا دے۔ کیہڑی شے دینی ہے گرم گرم؟ اے تو خاص تے اندر تے گلدا ہی ویسے۔ خاص تا گرم ہی۔ اے بچے پھر صاف کر، پاری ہو گئی۔ بلے بلے، ہاں۔ آ جی دیکھ سکدے ہو۔ ہاں جی، کتھوں آئے ہو؟ قلعہ جگیر چ جی۔ اچھا، اچھا، قلعہ جگیر۔ ٹھیک ہو گیا۔ پیو دا ناں دس۔ کوئی انٹرویو دیونا، انٹرویو۔ میں لے تھوڑا اور انٹرویو۔ جی دوستو، اے دیکھ سکدے ہو، ذرا اگے دکھاؤ آ کے نا۔ آ ہن ساڈی شکر تیار ہے، اینوں چنگی بھلی گوڈی دیونی پوندی ہے۔ اے دیکھ سکدے ہو۔ الحمدللہ، الحمدللہ، ساڈی شکر تیار ہے۔ تے اے دیسی شکر بنان دا طریقہ تقریباً جیہڑا پروسیجر ہے نا گڑ تے شکر دا سیم ہے، لیکن اینڈ تے تھوڑا ایہدا خیال رکھنا پوندا، تھوڑا نہیں چنگا بھلا گوڈی اچھی دینی پوندی، اوہدے وچ تھوڑا رنگ کاٹ سوڈا وغیرہ سٹنا پوندا، میٹھا سوڈا سٹنا پوندا، تے اس تے محنت اس ٹائم کرنی پوندی، نہیں تے باقی سارا ایہدا سچویشن سیم ہے۔ اس دا رنگ دیکھو، اے جیہڑی ہلکی ہلکی روڑی ہے، اے تھوڑی ہلکا گلا ہے، جس وقت اے ایسا ایسا گوڈی کردے پئے آں، اے بہتر ہو گیا سی۔ رنگ وی اچھا ماشاءاللہ، تے بہت خوبصورت ہے۔ بہت زبردست ماحول وچ اے چیز بنائی گئی ہے، دیسی ماحول ہے۔ اے دیکھ سکدے ہو، ٹوٹل دیسی ماحول ہے۔ الحمدللہ پیور ہر چیز ہے، کوئی ایسی ملاوٹ نہیں۔ اور الحمدللہ آرگینک جس نوں کہندے نے، اے دیسی فوڈ ہے۔ تے اج دا ولاگ اسی اتھے ختم کرنے واں۔ تہاڈے توں اجازت چاہنا، ملنا اگلے ولاگ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔